جس شعر نوں اسی اپنی مرضی نال سننا اے، اوہ ہی رہندا باقی۔ تے انشاءاللہ جنہاں جنہاں وی سنیا، مزہ آسی دا۔ تے میری تے پسند اے۔ تے امید کرنا کہ سارے پسند کردے ہوسو۔ تے ذرا تاڑیاں ہو جان۔ جناب محمد حنیف سدھک صاحب، آپ گجر کے، حافظ آباد۔ بھائی محمد حنیف سدھک صاحب۔ سب توں پہلے جناب میری اپنی طبیعت خراب ہے تے مائیک میتھوں بیمار۔ ایہہ مینوں وی پتہ لگا۔ تے قبلہ یوسف صاحب۔ جی صاحب۔ حضور، صفدر صاحب، اگے آ جاؤ، جگہ ہے۔ صفدر صاحب، میرے خیال تک علاقہ جیہڑا نے سب کے نا، میں سارے سمجھدار ہی گئے۔ الحمدللہ۔ سمجھ کیوں نہیں؟ قبلہ، ادبی تنظیم پنج گل دریاواں دے، انہاں دی کوشش، اللہ شہنشاہ انہاں نوں سلامت رکھے۔ تے مولا کریم انہاں نوں دوبارہ دوبارہ اس پرچار دی فرصت دیوے شہنشاہ۔ تے حضور، ایہدے نال ہی کوئی زیادہ گلاں دا وقت نہیں۔ تے ایہہ سارے انج سمجھنا کہ میں ساریاں نوں مخاطب کر لیا۔ جی۔ حضور، عرض کرساں، مولا میں خاکی تے خاکاں دا واسی۔ مولا میں خاکی تے خاکاں دا واسی، توں ہر شے دا مالک مولا جو ہویوں۔ رہایا تیری 14 طبقاں دے اندر، توں نور ایں تے نوری تجلی جو ہویوں۔ میں غلطی دا پتلا تے غلطی کرینا، گناہگار دی توں تسلی جو ہویوں۔ گناہگار دی توں تسلی جو ہویوں۔ فنا توں بقا تائیں تیرا ثانی کوئی نہیں، مثل بے مثال حق اللہ جو ہویوں۔ تاں توں سوہنے محمد دے صدقے میرے کیتے جنت دے در کھول چھوڑن۔ صدق تیرے باجھوں میرا کون سائیں، میں بندہ جو ہویا، توں اللہ۔ حضور، توں پاک رسول دے پتراں نوں جدوں منیے رب دا دین دسدا۔ توں پاک رسول دے پتراں نوں جدوں منیے رب دا دین دسدا ہے، جس حب رکھی اوہ جنتی ہے، جس رکھیا بغض لعین دسدا ہے۔ جس رکھیا بغض، پوری توجہ جناب، جس رکھیا بغض لعین دسدا ہے۔ آوے پیش حسین دی حسن اتے، زبر حسن دی جائے حسین اتے، صدق ویکھیاں اوپرا سین دسدا ہے، وڈا حسن تے نکا حسین دسدا ہے۔ مہربانی، مہربانی۔ بہت مبارک۔ عرض جی کہ ہاں بولی یا نہ بولی، ہاں بولی یا نہ بولی، ایہہ دھپ نہیں ٹھڈی چھاں بولی۔ ہاں بولی یا نہ بولی، ایہہ دھپ نہیں ٹھڈی چھاں بولی اے۔ میں تے اوہ بولی بولاں گا جیہڑی پیو تے ماں بولی۔ میں تے اوہ بولی بولاں گا جیہڑی پیو تے ماں بولی اے۔ میرے گھر دے ویہڑے دے وچ چپا چپا تھاں بولی اے۔ اوہ کانواں توں ڈھوڈر بن گئے، بولی ہور جنہاں بولی۔ مہربانی۔ اوہ کانواں توں ڈھوڈر بن گئے، بولی ہور جنہاں بولی اے۔ جیہڑی بولی بولن لگ پئے تے گولی گاں بولی اے۔ جیہڑی بولی بولن لگ پئے، ایہہ تے گولی گاں بولی اے۔ گونگیاں وانگ کھلوتی رہی اے، سد کے بولی جاں بولی اے۔ انگلش سوکن بن کے آ گئی، صدق پنجابی تاں بولی اے۔ جدوں اگے آؤندا تے فکر وی لگا رہے، جس وی ماں بولی دے بارے نا پتہ نہیں کی ہون لگا، کی نہیں۔ لیکن میرا عقیدہ اپنا ہے، میں تے ایہہ سمجھنا حضور کہ جد ویکھے عیب پنجابی دے، گئے جملے ٹھہر پنجابی دے۔ کیا بات! جد ویکھے عیب پنجابی دے، گئے جملے ٹھہر پنجابی دے۔ ہر ہک بھاشا دے سینے وچ پئے لگدن فیر پنجابی دے۔ بے شک لگدے۔ ہر ہک بھاشا دے سینے وچ پئے لگدن فیر پنجابی دے۔ انگریز دی انگلش کے جانے، کے ہوندن ویر پنجابی دے۔ انگریز دی انگلش کے جانے، کے ہوندن ویر پنجابی دے۔ کیوں نہیں ڈردے اس دشمن توں، اے پنڈ تے شہر پنجابی دے؟ کیوں نہیں پئے ڈردے دشمن توں، اے پنڈ تے شہر پنجابی دے؟ اے رحمت حسین قدیر دی اے، ہن جگ تے سیر پنجابی دے۔ سر سایہ پنجتن پاک دا ہے، گئے پرچم لہر پنجابی دے۔ بنیاد محمدی کلمہ ہے، مضبوط ہن پیر پنجابی دے۔ تے صرف پنجابی نہیں مردی، اجے جیوندے شہر پنجابی دے۔ شہر پنجابی دے۔ زندہ ہے۔ تے حضور کہ ایہہ پنجابی دے الفاظ میں جناب نوں سناں، پنجابی پنجابی نوں کی یاد رہے۔ جی۔ عرض جی کہ نظراں مکدے ساہ تے رات۔ واہ واہ۔ نظراں مکدے ساہ تے رکھ، اک واری صرف ہاں تے رکھ۔ نظراں مکدے ساہ تے رکھ، اک واری، کدی تے لائٹ اودھر کیتا کرو، مینوں وی دسن۔ نظراں مکدے ساہ تے رکھ، اک واری حضور، اک واری سر ہاں تے رکھ، او تیرے ہتھ اچ موت حیاتی یار، مکا یا تھاں تے رکھ۔ تیرے ہتھ اے موت حیاتی یار، مکا یا تھاں تے رکھ۔ سچا کون تے کوڑا کون، اگلی گل نیاں تے رکھ۔ میں نہیں آہندا غیر نوں چھڈ دے، میں نہیں آہندا غیر نوں چھڈ، پر مینوں رب دے ناں تے رکھ۔ میں نہیں آہندا غیر نوں چھڈ، پر مینوں رب دے ناں تے رکھ۔ ٹٹ گئے چھنے، ٹٹ گئی چوری، ہن ناں دی چناں تے رکھ۔ ہتھ بنیریاں اتے رہ گئے، ہور بھروسے کاں تے رکھ۔ ہتھ بنیریاں اتے رہ گئے، ہور بھروسے کاں۔ ہتھ بنیریاں اتے رہ گئے، ہور بھروسے کاں تے رکھ۔ مٹھی بولی، مٹھا لہجہ، مٹھے وانگ لباں تے رکھ۔ اپنی جبھ دا صدق عقیدہ، ماں بولی یا ماں تے رکھ۔ واہ واہ، واہ واہ، فیر رکھ۔ اپنی جبھ دا صدق عقیدہ، ماں بولی یا ماں تے رکھ۔ واہ واہ۔ تے حضور، بہت اچھا۔ اک رباعی۔ بے بڑا کیتا ای، رہا کیتا ای۔ بڑا کیتا ای، رہا کیتا ای۔ بڑا کیتا ای، رہا کیتا ای، کوئی نقصان نہیں ڈٹھا۔ بڑا کیتا ای، رہا کیتا ای، کوئی نقصان نہیں ڈٹھا۔ کائی شے بھر کے ونڈی، زخم لقمان نہیں ڈٹھا۔ واہ واہ۔ مہربانی حضور۔ کائی شے بھر کے ونڈی، زخم لقمان نہیں ڈٹھا۔ صدق کپڑے ڈسیندے ہن، جسم قیدی دا نہ دسدا۔ تیرے زندان سڑنا ہا، مینوں زندان نہیں ڈٹھا۔ واہ واہ۔ تیرے زندان سڑنا ہا، مینوں زندان نہیں ڈٹھا۔ تے قبلہ، ڈھٹھی اکھ چوں اتھر تے پپنیاں وچ چھپ کے مغروراں تائیں گئی۔ ڈھٹھی اکھ چوں اتھر تے پپنیاں وچ چھپ کے مغروراں تائیں گئی۔ او مینوں شامی صدق ملاں دسیا ہے، بیڑی دیاں پوراں تائیں گئی۔ تے نفرت دے رکھ دیاں تنیاں توں او شودی پتراں بوراں تائیں گئی، کسے پیر دے پپ تائیں اپڑی ہے، گل صدق تندوراں تائیں گئی۔ کسے پیر دے پپ تائیں اپڑی ہے، گل صدق تندوراں تائیں گئی۔ تے حضور کہ مینوں سٹ کے سنگت دے ہار دے وچ، جو صاحب، مینوں سٹ کے سنگت دے ہار دے وچ جیہڑے تن ہمراز پروئے نیں، او تن میتھوں کھوہے ہے سکھ زندگی دے، انہاں صدمے تیتھوں کھوہے نیں۔ انہاں سنگلیں تیتھوں کھوہے نیں، او تیرے پھٹن دا دکھ مینوں خوشیاں ورگا اے۔ تیتھوں دور رقیب تاں ہوئے نیں، او چلو واہی دی واڑ تے سڑ گئی اے، کم ظرف نیاؤ تاں موئے نیں۔ مہربانی۔ چلو واہی دی واڑ تاں سڑ گئی اے، کم سنیا۔ کی حضور؟ چوری سمجھی۔ جی، بسم اللہ۔ واہ واہ۔ حضور۔ حضور، جی۔ تے قبلہ، مینوں جو سب کجھ نہ لکھ، واہ واہ۔ پر کجھ تاں لکھ۔ کجھ تاں لکھ۔ کجھ تاں لکھ۔ کیا بات، کیا بات۔ مینوں کجھ نہ لکھ، پر کجھ تاں لکھ۔ پر کجھ تاں لکھ۔ نہ یاد اچ نہیں سکروڑ اچ لکھ۔ کیا بات، کیا بات، سلامت رہو۔ تے جدوں صدق جناب دی لوڑ اچ نہیں، نہ لوڑ اچ لکھ، بے لوڑ اچ لکھ۔ کیا بات ہے۔ تے مینوں ایہدی ریجھ نہیں با، مینوں لکھ نہیں کوریاں ورقیاں تے۔ جتھے لگدی اے سوئی، اس موڑ اچ لکھ۔ لکھ بخت رقیب دا صفحیاں تے، میری غربت ذلت دے جوڑ۔ کیا بات، سلامت رہو، سلامت رہو۔ تے تیرے، جی۔ جے سب کو رکھ کے تو۔ جی میں سنا۔ تیرے لکھن تے مینوں اعتراض تاں نہیں۔ بسم اللہ۔ کجھ فاصلہ دور قریب وچ لکھ۔ واہ واہ۔ واہ واہ۔ تیرے لکھن تے مینوں اعتراض تاں نہیں۔ کجھ فاصلہ دور قریب وچ لکھ۔ واہ واہ۔ مینوں جو کجھ لکھدا ہے لکھ سکدا ہے، پر اپنے صدق نصیب وچ لکھ۔ واہ واہ واہ۔ پر اپنے صدق نصیب وچ لکھ۔ ہاں، افسوس ہے کہ مینوں بے ترتیبا لکھدا رہو، میرے دشمن نوں ترتیب وچ لکھ۔ واہ واہ۔ او سوہنی سوہنی نہیں ہوندی۔ واہ واہ، کیا بات۔ شاہ صاحب دی آ گئے۔ بسم اللہ۔ کہ او سوہنی سوہنی نہیں ہوندی، جیہڑی بندی اے اپنے منہ سوہنی۔ سوہنی، کیا بات ہے، کیا بات ہے۔ تے او وی سوہنی نہیں جیہڑی دنیا دی لٹ لیندی اے سمجھ تے سونہہ سوہنی۔ آہا، کیا بات۔ تے سوہنی او وی میں تسلیم نہیں کردا، او جینوں لوک آکھن لوں لوں سوہنی، او سوہنی اے صدق زمانے تے جیں سوکن آکھے توں۔ فقرہ مکرر جناب، انیس صدق صاحب، فقرہ مکرر کر۔ قبلہ، او سوہنی سوہنی نہیں ہوندی جیہڑی بندی اے اپنے منہ سوہنی۔ او وی سوہنی نہیں جیہڑی دنیا دی لٹ لیندی اے سمجھ تے سونہہ سوہنی۔ تے سوہنی ان وی میں تسلیم نہیں کردا، بس جینوں لوک آکھن لوں لوں سوہنی، او سوہنی اے صدق زمانے تے جیں سوکن آکھے توں سوہنی۔